کسے منڈے نے بول کے آکھے اما تے یوسف خزانیاں تے نہیں ویکھدا تیریاں سوتر دیاں یٹیاں کون جانے مائی رو کے کہن لگی وے پترا مینوں پتہ یوسف اٹیاں تے نہیں ویکھدے پر میں اٹیاں لے کے آئی ہوں جدوں قیامت دا دن آوے گا کہ یوسف دے خریداراں دا نام آوے گا تے جتے ہیریاں تے خزانیاں والے دے نام ہون گے میں اٹی والی دا بھی نام آوے گا او محفل کروان والیوں تے آن والیوں مبارک ہوے جدوں قیامت نو نبی دے عاشقاں دی فرشت بننی ہے جتے ابو بکر دا نام ہونا ہے جتے بلال دا نام ہونا ہے وچ ساڈا بھی نام ساڈا بھی تے نام ہوے گا اسی بھی تے اٹیاں لے کے آئے ہن گل ایتھے رکھیا جے میں قرآن پڑھا تسی سبحان اللہ فرماؤ پہلے سنو ادب مصطفیٰ تے قرآن تے پھر سنو حضرت پیر باہو دا کلام ہے اللہ نے رجا فرمایا فالذین آمنوا بہ وعزروه ونصروه واتبعوا النور الذي انزل معه اولئک هم المفلحون اج لوگ سمجھتے ہیں جڑا کوٹھی بنا لوے کامیاب کوئی سمجھتا جڑا کار لے لے کامیاب جدا کاروبار ٹھیک ہے کامیاب جدی اولاد فرما بردار ہے کامیاب جدے کلو حسن ہے کامیاب کوئی سمجھتا شہرت والا کامیاب ہے اللہ نے فرمایا اولئک هم المفلحون اللہ نے ارشاد فرمایا جڑا ایمان دے بعد محمد عزت دا پہرے دار بن جائے اوہی کامیاب جڑا میرے یار دی عزت دے درام کرے اللہ فرماتا اوہی کامیاب عارفان دے سلطان نے دا رنگ پیش فرمایا آپ فرماتے نے علم پڑھے جوہر نہیں بن دے جڑے ہون ذات کمینے پتلو کبھی سونا نہیں بندا پاویں جڑیے لکھ نگینے شوم کھلو کدے دعوت نہیں ملدی پاویں ہون لکھ خزینے بنا ادب نجات نہیں میرا گاؤں مل پاہو پاویں مریے بچ مدینے نوجوانوں اج جڑا بھی کلمہ نبی کریم دا پڑھ لے او سنی ماں دا پتر ہی نبی دی عزت نموز دا پہرے دار نوجوانوں ساڈیاں ماواں چمدے آ کان وچ اذان سنا دے دیاں نے ساڈی سنیاں دی ماں دسنا چاہندی ہے پترا نہ تیرے جمدیاں کنا چ اذان اس واسطے سنائی تیرے کنا چ پہلا نام محمد چلا جائے تینوں ساری زندگی یاد رہے میں آیا بھی محمد نام تے میں جانا بھی محمد نام سارے عزت ناموس دے پہرے داراں سارے عزت رسول دے پہرے داراں نوجوانوں ساڈیاں ماواں نے الڑ بلڑ باوے دی لوری تے نہیں پالیا ساڈیاں ماواں سانو درود دیاں لوریاں تے پالیا ہے اسی سارے عزت ناموس دے پہرے داراں مینوں او ماں یاد آ گئی کانین دے والی صلی اللہ علیہ وسلم ایک دن نا مجاہدین دے نام پہ لکھ دے جہاد تے جانے جہاد تے جانے سارے بڑھ چڑھ کے اپنا نام لکھوا رہے تھے ایک مائی نا 6 مہینے دا بچہ لگے آئی تے بچہ لے آکے نا تے نبی دی گود وچ رکھ کے تے مائی کہہ دی کملی والے اب میرے بھی مجاہدہ نہ لکھو تھوڑا جا حولا بولو بار آواز بالکل نہیں جانی چاہیے تھی تے ہاتھ نہیں چکنا مت کہ تیرے کو شہید ہی نہ ہو جائے اجے میں انشاءاللہ ستمبر ہے نا جی 15 ستمبر نے انشاءاللہ قاری غلام علی صاحب تے بھائی جان دی عظیم محفل انشاءاللہ سرکی محلہ صحیح وال آنا ہے تے میں نے نہیں سبحان اللہ دے دیو کہ میرا اتھے تک گزارا ہو جاوے آج جڑی تو سبحان اللہ ہون آکھی ہے نا میں نے انج دی تقریر بھی ہون دی ہے
میں اردو چ تقریر بھی کر لینا وا لیکچر بھی دے لینا سوکھا جا کام ہوتا نہ ہنگ لگے نہ پھٹکری تے رنگ بھی چوکھا واقعی تقریر سننی ہے تے نادے دا بھی ہاتھ چوک کے بولو سبحان اللہ سٹیج والے ذرا انہوں نے دسیا جی حضور دا ذکر سن کے کیویں سبحان اللہ آکھی دیے میرا دل کردا فرشتے پورا سال جھک جھک کے ایک دوسرے نو کہن آؤ محلہ ہے جتھے نبی دا میلاد ہوندا سنی سبحان اللہ کہہ کے جا دے نے ماں 6 مہینے دا بچہ نبی دی گود چلا کے کہہ دیا میرے مجاہد دا بھی نام لکھو قولین والی نے فرما بی بی اپنے بچے نو گھر لے جاؤ ان پال کے جوان کر بڑے آئے ہو کہ میرے دین دی خدمتاں کرے گا میرے آقا نے فرما بی بی نو لے جائن جوان کر مائی ہاتھ جوڑ کے کہہ دیا کملی والیاں کوئی جوانی دے میں لے کے آ جاندی عرض کر دیا کملی والیاں میری ساری زندگی دی کمائی عرض کر دیا کملی والا میرا پتر نال لے جاؤ میرے آقا نے فرمایا بی بی کیویں لے جاواں اے بچہ نہ تیر چلا سکدا ہے نہ تلوار چلا سکدا ہے اسی جنگ کران گے کہ اینوں سنبھالاں گے مائی ہاتھ جوڑ کے کہندی ہے کملی والی آ مینوں پتہ ہے تیر چلا نہیں سکدا پر پھر بھی نال لے جاؤ اے تیر چلا نہیں سکدا تیر کھا دے سکدا اسیوں نہ ماما دیوں اولاداں جنہاں نبی تو قربان ہونا واسطے جنم دیتا ہے نوجوانوں آج ہر ماپا دے اندر کی نعرہ ہے تاجدار ختم نبوت ہن تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت بابا خادم حسین رضوی اپنی قوم نے جگا گیا آج بچہ بچہ عزت رسول دا پہرے دار بن گیا میں یاد آ گیا 1956 عیسوی دی ختم نبوت دی تاریخ رابل پنڈی دا بازار نوجوان تاجدار ختم نبوت دے نعرے لگا رہے وقت گورنر جنرل نے حکم دیتا اس جلوس تے گولیاں چلا دیو کڑے ویلے گولی چل گئی نوجوان شہید ہو رہے کچھ گرفتاروں کے تھانے چلے گئے وہ جڑے گرفتار نے انہاں جک سنیاں دا 10 سال دا بچہ بھی ہے تھانے دار کہنے لگا بچہ مرغا بن جاؤ بچہ مرغا بن گیا انہیں کانا پکڑ لے تھانے دار کہنے لگا بچیا 10 تینوں کنیاں جتیاں مارا بڑے تاجدار ختم نبوت دے نعرے لگانا ہے وہ بچے نے جڑا جملہ بولے آج تک کفر دے ایمانہ چل لرزدہ ہے بچہ کہنے لگا تھانے دارا انہیں جتیاں مار لائے جنیاں قیامت نو کھا سکنا انہیں مار لائے سبحان اللہ یا رسول اللہ حق چاہیے فرید یا فرید میں نے کہندے نے عزت رسول تے گفتگو اتنا طویل نوان ہے کہ الحمدللہ میری توڑی زندگی ختم ہو جاوے یار دی عزت ایک نکتہ ختم نہیں ہو سکتا میرے نبی نے حسینی سرکار مجاہدین دے نا پہ لکھ دیتے 2 بچے آئے ایک 8 سال تے ایک 10 سال دا ساڑھے بچے تے سارا دن تے رات کارٹون تے فیس بک تے گزار دینا میں تینوں دسا او بچے جڑے نبی دے در دے بچے سن نا تے نبی دے مدینے دے بچے سن اونا دیاں حرکات تے اونا دی سکنات کے میں سن میرے آقا مجاہدین دے نا پہ لکھ دیتے 2 بچے آئے چل کے تے کہنے لگے جی اسی دو میں نا سکے ویران بھائیاں چھوٹا ہے تے میں وڈا میرے آقا فرما کدھر آئے ہو تے بچے کہنے لگے بڑا بول کے کہندہ جی امی نے آکھا تھے نبی پاک جی ہاتھ چلنے تے پتر جاؤ مجاہدہ میں نام لکھوا کے بولے ہی نہیں سبحان اللہ میں نے پتا رات دے 3 بجے کیڑی تقریر کری دیئے تکی میں دی کری دیئے میں نے انتظامیہ نے آکھا عزت رسول تے میری تے زندگی دے 22 سال گزر کے پچھلے دن رات رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی عزت پہرے کا دے دیا تے الحمدللہ میں تے زندگی دیاں راتاں سڑکاں تے گزاریاں حضور علیہ السلام دی عزت ناموس تے پہرے داری کر دیا میں تے اپنی ملت دے نوجوانوں نے سناندہ یہ وہاں کہ اب پہرے دار بن جو پہرے دار رسول اللہ دا دیندہ پھردہ ہوکا بن جا تابع فرمان نبی دا او اللہ دیا لوکا
میں تے آئی ہوکا پہ دن رات دینا آئی ہوکا میرا میری ملت دے نوجوانوں ماں نے پترن ہو رہے کیڑی گڑتی دے کے پالے آسی چھوٹے چھوٹے دو بچے کہنے لگے یا رسول اللہ ساڑھا بھی نہ لکھیا جائے میرے آقا نے سر تو لے کے پیرہ تک وے کے فرمایا بیٹا گھر جاؤ جوان ہو کے میرے دین دی خدمت کرے جو تسی اجے چھوٹے ہو نا تے جاؤ گھر بچے رون لگ پہ میرے آقا فرمایا رون دے کیوں تے بڑا بول کے کہندہ تسی کہندے ہو گھر جاؤ تے امی نے بوے چٹور کے آکھا سی پترو اج گھر نہ آیا جے یا جنگ جت کے آیا جو تے یا محمد تو قربان ہو کے آیا یار پتہ نہیں کیڑی مٹھی دے نہ رب نے وجود بنائے سا حضرت عبداللہ حضرت جابر بن عبداللہ دے ابو جنگ احد جو فوت ہوئے شہید ہوئے تے یہ روندے آکے نا تے نبی پاک نے کہتے ہیں یا رسول اللہ میں یتیم ہو گیا میرے آقا نے شفقت نال انہاں دا چہرہ اپنے ہتھاں چ لے کے نا حضور فرماتے نے تینوں ایک لطف دی گل سناواں عرض کیتی جی یا رسول اللہ فرمایا آج جدو تیرے ابو دی روح اللہ دی بارگاہ چ گئی نا تے اللہ نے فرمایا عبداللہ میں تیرے تے بڑا ہی راضی ہاں اج مگ جو مگ نہیں تے تیرے باپ دی روح نے عرض کیتی یا اللہ جو کچھ دینا ہی نا ایک زندگی ہور دے میں پھر محمد تو قربان ہو کے آنا ہے واہ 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 میں نے ایک زندگی ہور دے میں پھر مصطفیٰ تو قربان ہو کے آواں پھر اولاداں بھی تے انج دیاں سن نا انج دیاں وہ بچے کہنے لگے یا رسول اللہ تسی کہندے ہو گھر جاؤ تے امی نے آکھیا اج گھر آنا ہی نہیں محمد تو قربان ہو کے آنا ہے ایک بار اکھ بند کر کے تصور تے سوچ کر سویرے جدو تیری تے میری ماں بچیاں نو سکول بھیج دی تے ماما بچیاں نو پتہ کی کہندی ہے کٹھے جائیو تے کٹھے ہی آئیو ہے نا بڑے نو ماں کہندی ہے چھوٹے دا خیال رکھی تے چھوٹے نو کہندی ہے بڑے دے نال روی ماما جدو پترہ نو ٹور دیا تے پیچھے صدقے دے کے تے جھولی پھیلا لے دیا یا اللہ خیری جان تے خیری جان تے ماما سارا دن اڈیکاں کر دیا تے کہہ دیا یا اللہ چاندیاں دی کنڈ ویکھیے اوندیاں دے چہرے وکھا دے یار ماما تے دعاواں دے کے ٹور دیا پتر نو کنڈا چوب جائے تے ماں نو رات نیند نہیں ہوتی میرے پتر نو کنڈا کیوں چوب گیا پر جدو اوندیاں نا نبی دی عزت دی واری اوئی بچہ جڑا ماں دی جان ہے ماں اسے پتر نو قربان کرنے واسطے بھیج دے دی بچے کہنے لگے یا رسول اللہ امی نے آکھیا سی گھر نہ آیا جے آج قربان ہو کے ہی ہونا جے کون ہے والی صلی اللہ علیہ وسلم نے فرمایا نہیں بیٹا تسی چھوٹے ہو وہ جڑا بڑا سی نا اندی عمر سی 10 سال وہ روندا روندا حضرت صدیق اکبر تے قدر حضرت عمر فاروق تے قدر حضرت عثمان غنی تے حضرت مولا علی کول جا کے نا کانے وچ آ کے سفارش کرے آجے بھئی ٹافیاں نہیں منڈیاں جانے اتھے گردنا اڑنیاں وڈا جا کے صحابہ دے سامنے ہاتھ جوڑ جوڑ کے رو رو کے کہندہ میری سفارش کرے آجے صحابہ نے عرض کی یا رسول اللہ آج جڑا بڑا بچہ ہے نا یہ بڑا سونا تیر انداز ہے جتنے تیر چلاندہ سارے نشانے تے لگ دے نبی پاک نے فرمایا بیٹا تیر چلا اس بچے نے جتنے تیر چلائے نا سارے نشانے تے لگے آسن مجاہد ٹک ٹوکر بچے نہیں سا نا آپ ایک مومن مجاہد پیدا کی تھے ماما نے گانے سن دیا دودھ نہیں سی پلایا ماما نے درود پڑھ دیا تو سورہ یاسین دی تلاوت کر دیا دودھ پلایا سی بچے نے جتنے تیر لگائے سارے نشانے تے لگے میرے نبی نے سب بچے دا نا تیر اندازہ چ لکھ لیا نوجوانوں حدیث پاک جی ہوندا انہوں چھوٹا روئی جاندا ہے تے رو کے کہندا کملی والیا میرا بھی نام لکھو میرے آقا علیہ السلام نے فرمایا نہیں بیٹا تو چھوٹا ہے عرض کردہ کملی والیا مگر نہیں جانا میرا بھی نام لکھو میں ابو جہل نو مارنا ہے کوئی کہندا میں ابو لہب نو مارنا ہے کوئی کہندا میں نبی دا دشمناں نو مارنا ہے میرے آقا نے فرمایا بچہ تو چھوٹا ہے ان سبحان اللہ دی چھالے آوے بچہ نکے نکے ہاتھ جوڑ کے کہندا میرا نام لکھو اپنے بڑے بھائی دے قریب جا کے کھڑا ہو گیا کہ پیراں دیاں اڈیاں چک گئے پاپا باہر چاہ کے کہنے لگا بیکھو میں نکا نہیں میں بھی وڈا بیکھو میں بھی وڈا دے میرے آقا دی حرکت بے کے مسکورا پہ میرے آقا نے فرمایا نہیں بیٹا تو اجے نکا ہے حدیث پاک جیوں دے وہ بچہ رو کے کہنے لگا کملی والے آؤ یہ بڑے دا نام کیوں لکھے آج فرمایا تیر انداز یہ نکا کہنے لگا کملی والے آؤ یہ قدوے چی وڈا ہے تگڑا بودا میں
میرے نبی نے فرمایا کیویں تگڑا ہے؟ کہن لگے دے نال میری کشتی کرا لو۔ میرے آقا نے فرمایا کشتی کر کے دکھاؤ۔ دوویں ویر لنگوٹے کر کے آ گئے، صحابہ مسکرا کے ویکھی جا رہے، جڑے ویلے دوواں ویراں نے ہتھاں وچ ہاتھ ڈالے، نکے نو پتہ لگ گیا میں عمر چ بھی چھوٹا ہوں، ہے بھی کمزور ہوں۔ بڑے دے کان وچ کہن لگا ویرا تیرا تے نبی نام لکھ لیا ہے، تیرا تے کٹیا نہیں جانا، پر جے کدے ہار جائے تیرا جانا کچھ نہیں، میرا کم بن جانا ہے۔ بڑے نے چھوٹے نو چکے سینے تے بٹھا لیا، چھوٹا نعرہ مار کے کہن لگا لکھو جی میرا نام لکھو، میں جت گیا، میرا نام ہے جت گیا۔ امی قدر حضرات آسی عزت نموز تے پہرے داری، نکے نکے بچے ماما نے رسول اللہ دی عظمت واسطے تیار کیتے۔ آہا کیسی نبی دی عزت دی پہرے داری کر دینے۔ سناواں گل؟ چلو تسی نہیں بولے پھر کدے آگے سنا دے واگا۔ اچھا جدی امی نے دس کے بھیجا نا پتر میں تینوں ساری زندگی حضور دے لنگر تے پالیا، سننی ماں دا پتر بولے سبحان اللہ۔ حضرت جی جدو میرے نبی بدر دے امتحان چ مجاہدین دے نام پہ لکھ دیتے، حضور نے فرمایا کوئی مدد ہی کرو اسلام دی، کوئی گھوڑا لا کے آگیا، کوئی اونٹ، کوئی تلوار، کوئی نیزہ، کوئی بھالا، کوئی کمبل لے کے آگیا، ٹوٹیاں تلواراں لے کے بدر دے میدان والے جانا سی نا۔ ایک مائی وڈیری آئی، چھوٹی جی تھیلی ہاتھ چ پکڑی، تے لیا کے نا تھیلی مائی نے میرے نبی دے قدم میں نے پاکے چ رکھی تے عرض کر دیئے جی میں بڑی غریب ہاں تے اجور لے کے آئی ہیں نا، قبول کرے آجے۔ میرے آقا نے فرمایا مائی جی کفر تے اسلام دی پہلی جانگے تے اسلام دی مدد لی کی لے کے آئیو؟ کہندی جی جو بھی ہے سی بس لے آئی ہیں، قبول کرے آجے۔ انہوں تڑپ جاؤ گے گل سن کے، میرے نبی نے جدو تھیلی کھولی نا، وچ درم تے دینار تے سونا نہیں، چاندی نہیں، پیسے نہیں، چٹے وال ہیں، چٹے وال۔ میرے آقا وال پکڑ کے فرمایا مائی جی آ کیے؟ مائی کہہ دی کملی والے گھر چ بیٹھی ساتھ ہمیں حضرت بلال دی آواز آئی سی کہ اسلام تے کفر دی پہلی جنگ ہونی ہے بدر دے میدان چ، جد کل جو ہے لے کے آ جاوے۔ تے میں سارے گھر چ جاتی ماری تے کملی والے میرے گھر چ کچھ بھی نہیں، خالی کمرہ۔ تے میں اپنے بڑیرے جے ہاتھ اپنے گھر دیا دیواراں چ مارے کہ ہورے دیوار دے وچوں کچھ نکل آوے، میں کچھ تے نبی دی بارگاہ چ پیش کرانا تے عرض کر دی یا رسول اللہ ہور تے کچھ نہیں ملیا، بس جو روز جدو والا چ کنگھی کر دی سانا تے جڑے کنگھی چ چٹے وال ہوندے سانا میں دیوار دے وچ دیندی سان تے وال ہی ہتھاں وچ آئے تے میں اے ہی لے آئی ہوں۔ میرے آقا علیہ السلام نے فرمایا مائی جی نہ چٹے والا نال بنے گا کی کریں گے اسی؟ تے مائی رو کے کہندی ہے کملی والیا میں بھی امیر ہوندی تو کچھ لے کے ہوندی، پر میرے چٹے وال ہی لے جاؤ، کچھ نہ ہوئے گا کسے مجاہد دے گھوڑے دے واگاں ہی بن جان گے، کسے گھوڑے دی واگ بنن دے کام آ جان گے۔ یا جی مائی جڑی یوسف نو خریدن آئی تے آکھے وے لوکو ہٹ جاؤ، وے مینوں رستہ دیو، وے لوکو رستہ دیو۔ لوگ آکھن اماں کدھر؟ آکھیا سنیا یوسف پہ ویکھدا ہے، یوسف پہ ویکھدا ہے۔ تے آکھیا اماں تو کدھر؟ آکھیا میں بھی خریدن آئی ہوں۔ تے اماں ایتھے تے شاہ مصر دا کل خزانہ تے تل گئی دولت ساری، اجے بھی پلہ یوسف والا دسدا پیا ہے پاری، ایتھے تے شاہ مصر دے خزانے تل گئے تے یوسف اجے بھی نہیں ملدا، تو کی لے کے آئی ہے؟ مائی کہندی کلی چ بیٹھی سان تے سنیا یوسف انہوں ملنا جڑا سارا ہی اپنی دولت مال لے کے آوے گا، میں سارا ہی لے آئی ہوں۔ آکھیا تے اما سارا ہے کی؟ کہندی 6 مہینے ہو گئے جڑا سوتر پہ کٹ دی سا نا وہ میں سارا ہی لے آئی ہوں۔ جڑی سوتر دیا اٹیاں میں کٹیاں نا میں سارا ہی سوتر لے آئی ہوں۔ کسے نوڑے نے بول گیا کہ اماں ایتے دے یوسف خزانیاں تے نہیں ویکھدا، تیریاں سوتر دیاں اٹیاں کون جانے؟ بھائی رو کے کہن لگی وے پترا مینوں پتہ یوسف اٹیاں تے نہیں ویکھدے، پر میں اٹیاں لے کے آئی ہوں، جدو قیامت دا دن آوے گا کہ یوسف دے خریداراں دا نام آوے گا تے جتے ہیریاں تے خزانیاں والے دے نام ہون گے، میں اٹی والا
والی دا بھی نام آوے گا او محفل کروان والے تے آن والے مبارک ہوے جدوں قیامت نو نبی دے عاشقاں دی فرشت بننی ہے جتے ابو بکر دا نام ہونا ہے جتے بلال دا نام ہونا ہے وچ ساڈا بھی نام ساڈا بھی تے نہ آوے گا اسی بھی تے اٹیاں لے کے آئے ہاں اسی عشق تے نہیں حق فریدی یا فریدی سنی ماں دا پتر بولے سبحان اللہ نہیں سارے نہیں بولے میں نے پتہ رات دے 3 بجے بندہ سبحان اللہ کہن جو گر رہندہ ہی نہیں پر میں کی کرا میری باری ہونا ہوندی ہے بھائی پاکستان جو میں واری ادو دیندے نے جدو بندے ادھی نیندر پوری کر لیتے ہیں پھر کہندے نے ہون آسی صاحب نو بلاؤ بندیاں نو جگان تے پہرے دار دا کام ہوندا ہے جگانا پچھلے دور چ پہرے دار ہوندے سن بزرگاں نو پوچھ لو تے سوٹا کھڑکا کے کہندے ہوندے سن جاگتے رہیو جاگتے رہیو جاگتے رہیو تے پہرے دار نو پوچھا جاوے جی اساں ہی جاگنا تے تینوں کیوں رکھیا ہے تے او کہے گا میں لوگاں نو نہیں پیا جگاندا اصل چ میں چوراں نو پیا سنانا کہ میں پیا جاگنا تے آ جڑے اسی ممبر رسول تے ہونے نہ بیٹھے ساڈی ڈیوٹی ہے وے قوم نو جگا کے رکھنا بھاویں رات دے 3 بج گئے پر میری ڈیوٹی ہے میں جگانا ہے بھائی میں تانوں در رسول تک لے کے جانا تصور تے تخیل جن میرے نال چلنا او بولے سبحان اللہ نہیں بھائی میں لطف نہیں آ رہا آج میں پتہ لگے میں صحیح والدے علاقے جو بیٹھا تو ہاڑی آواز اڑ کے گمبد خضرا جاوے تے چم کے آنکھیں کملی والے اکھی ویکھ کے آئیاں رات ساری گزر گیا ساری رات تیرے غلام تیری ہیں راواں اڑیک دے رہے اور اونچا بولو سبحان اللہ اے مہینہ ذوالحج شریف دا تھوڑے دن بعد بڑی عید آ رہی اس مہینہ نے نسبت حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام دے نال جب حضرت ابراہیم نمرود دے دربار چ گئے نا تے نمرود نے آکھیا تیرا رب کون ہے 16 سال دی چڑھ دی جوانی رب دے نبی دی پھر سے قبلہ میں ناموس رسالت دی گل کرن لگا بڑا طویل عنوان ہے میں ایک چھوٹا جا نقطہ عرض کرن لگا حضرت ابراہیم نے پوچھا تیرا رب کیڑا ہے او نمرود نو 400 سال گزر کے بادشاہی کر دیاں سارا معاشرہ کفر دا کوئی چاند نو کوئی سورج نو کوئی ستارے نو پیا پوجدا کوئی نمرود نو پیا پوجدا ہے تے ابراہیم نو پوچھدا تیرا رب کیڑا 16 سال دی عمر رب دے نبی دی تے آپ فرماندے نے میرا رب اوے جڑا زندہ بھی کردا تے موت بھی دیندا ہے کہندا ایک کم تے میں بھی کر لینا فرمایا کیویں انہیں 2 قیدی بلائے تے ایک نو سولی چڑھا دیتا تے ایک نو آزاد کر دیتا کہنے لگا ویکھ لے جنوں چاواں مار دیواں جنوں چاواں میں زندہ رکھاں فرمایا خدا جب دین لیتا ہے حماقت آ ہی جاتی ہے آپ نے فرمایا تو زندگی تے موت دا فلسفہ ہی نہیں سمجھیا آپ نے فرمایا پھر میرا رب تے ہوے جڑا سورج نو مشرق چوں طلوع کردا ہے تے مغرب چوں غروب کردا ہے ہن بول او بولے ہی نہیں سبحان اللہ رب دے نبی دی دلیل ویکھ فرمایا ہون دے جواب فرمایا میرا رب او بے جڑا سورج نو مشرق چ طلوع کر کے مغرب چ غروب کر دے اللہ نے قرآن مجید وچ فرمایا فبہت الذی کفر اللہ فرماندا کافر بے ہوش اڑ گئے ہن جواب کی جواب دے نبی نو سارے نمرودی نا ایک دوجے دے کانے چ کہن لگے ادا کو بندوبست کرو اے ساڈے بتاں دا دشمن ہے ساڈے مذہب دا دشمن ہے ادا ابراہیم دا کو بندوبست کرو ایدیاں دلیلاں دا ساڈے کول جواب کوئی نہیں ایک دوجے دے کانے چ پتہ کی کہن لگے قالوا حرقوه وانصروا آلهتكم ان كنتم فاعلين کہنے لگے انہوں زندہ ہی ساڑ دیو نوجوانوں اگ جلائی گئی ابراہیم واسطے اگ جلائی گئی ایک قلعہ بنایا دیوار دے نال قلعہ بنایا 30 فٹ چوڑا 45 فٹ گہرا 45 فٹ 30 فٹ گہرا بعد نے 90 فٹ لکھیا اتنا بڑا ہاؤس ایک مہینہ اودے چ لکڑیاں کٹھیاں کردے رہے جدوں اگ جلائی نا اگ دے شعلے آسمان نہ گلاں پہ کر دے ایک بول کے کہنے لگا آگ تے جلالی تے مہینہ ہو گیا نو جل دیا کہ انہا سیک کئی میل تک سیک جا رہے تھے ابراہیم نو ویچ کنے سٹن جانا ہے ایک بول کے کہنے لگا میں مشین بنا کے دینا ایک کرین بنا کے دینا ادھے چھ جھولا دے کے دور تو ابراہیم نو سٹو کئی میل دور کھلو کے ابراہیم ویچ جاوے گا جن نے مشورہ دیتا ادھا نام سی حضن اللہ نے انہوں زمین جو درسا دیتا فرمایا تو میرے یاد بھی ادوی کی تھی قیامت تک وہ زمین دھن صدا روے گا مگر
اتنے دو کردار بڑے اہم نے جنہ واسطے میں گل سنائی. وہ دو کردار کون نے؟ وہ دو پرندے نے. پرندے ایک پرندہ وہ دا نام ہے ہد ہد. ہد ہد جانور کی کردا ہے کہ جا کے دریا وچ ایک پانی دا قطرہ منہ وچ لیندا ہے تے او جتھے اگ دا سیک نہیں نہ جاندا اتنی بلندی تے جا کے تے او پانی دا قطرہ اگ وچ سٹ دے اگ بجھ جائے ابراہیم سڑے نہ. ایک جانور ہے جدا نام ہے چھپکلی کرلی. اے دیواراں تے تسی ویکھ دیو او دور بیٹھ کے نا تے اگ نو پھوکا مار دی کہ اگ تیز ہوے. او نبی دا دشمنی کر اگ تیز ہوے. ایک پرندہ اگ بجھا رہا ہے تے ایک جانور اگ تیز کر رہا ہے. او پھوکا مارے تے او پانی سٹ رہے. دونوں کردار ہیں. تائیوں قول ہے جب علی صلی اللہ علیہ وسلم نے فرمایا جتھے بھی چھپکلی نظر ہے مار دیو. میرے نبی نے فرمایا جڑا پہلی چوٹ وچ مارے انہوں بہتا ثواب ہے. جڑا دو چوٹاں وچ مارے انہوں تھوڑا ثواب ہے. جڑا تین چوٹاں وچ مارے اس تو بھی تھوڑا ثواب ہے. اما عائشہ صدیقہ دے حجرے چ نیزہ پہ آئی. کسی نے پوچھا اماں جی تساں کیڑا جنگ تے جانا نیزہ کیوں رکھے آج؟ فرمایا میں چھپکلیاں مارن واسطے رکھے آئے. نوجوانوں پتہ چلے جانور نے نبی نے دشمنی کی تھی. تیرے نبی نے فرمایا مار دیو. اسلام نے پکا قانون بنا دیتا نبی دے نال دشمنی کرے پاویں جانور ہوئے مار دیو پاویں بندہ ہوئے. اینو کہندے نے من سبا نبیان نہیں بولے من سبا نبیان. اینو کہندے نے من سبا نبیان. جیڑا کرے نبی دی بے ادبی پاویں ہوئے جانور تے پاویں ہوئے انسان مار دے. بولے ہی نہیں سبحان اللہ. اور صرف یا رسول اللہ دا نعرہ ہی مارنا عشق رسول دے دشمنہ دشمنی رکھنا بھی عشق رسول ہے. یاد رکھے آج نوجوانوں چھپکلی انہیں پھوک ماری تے او پانی دا قطرہ میں نے سچی دسو او دے قطرے نہ اگ بجھ جانی نہیں بولے. تفاسیر چلے لکھا ہے ہد ہد آج بھی جدے سر تو گزر جاوے نا تے جدے سر تے ہد ہد پرندے دا سایہ پہ جائے او ملک دا بادشاہ بن دے. اچھا نہ او دے قطرے نہ اگ بجھنی ہے تے نہ دی پھوک نہ تیز ہونی ہے نا. پر اونے جانا جنت اے ڈائریکٹ دوزخ پتہ لگیا انہوں فیرون دی نسبت دوزخ چلا کے جا رہی ہے. انہوں ابراہیم دی نسبت جنت چلا کے جا رہی ہے. انہوں کہندے جے پاکان دی نسبت بھائی قطرے نہ تے پھوک نہ فرق اتھے کیڑا پیرے آسا. پر جنت دوزخ دا فیصلہ نسبت تے ہویا عدب نبی تے ہویا. نوجوانوں جڑے ویلے فیرون نے اللہ دے نبی نے دشمنی کی تھی. پیر سائیں قبلہ نے 400 سال ابراہیم علیہ السلام تو پہلے بادشاہی کی تھی. خدائی دے دعوے کردہ رہا 800 سال دی عمر ہے. 400 سال ابراہیم دے آمد تو پہلے بادشاہی کی تھی. 400 سال آمد بعد بادشاہی کی تھی. 400 سال پہلے بھی انہیں ربوبیت دا دعویٰ کیتا. انہیں آکھا میں رب انہیں متھا اللہ نہ لگایا. رب نے انہوں بادشاہیاں بھی دیتیاں تخت بھی دیتے تاج بھی دیتے. او دے سر کدے درد بھی نہیں ہویا. مفسرین فرماندے انہوں بخار دا پتہ ہی نہیں کہ بخار ہوندا کی ہے. پر جدوں نے نبی نال متھا لایا اللہ نے او دے دماغ وچ مچھر بھیجیا. جدوں مچھر جا کے دے سر وچ چڑھ جائے انہوں دردیوں دا چیخا مار کے روندا ہے. حکیماں نے آکھیا سر وچ جُتی مارو. جڑے ویلے او دے سر وچ جُتی مار دینے مچھر دماغ وچ بیٹھ جاندا ہے انہوں سکون آ جاندا ہے. جدوں جُتیاں مارنا چھڑ دینے تے مچھر دماغ وچ پھر دردی ہوندی ہے. 400 سال دے دماغ وچ مچھر رہیا. 400 سال دے سر وچ جُتیاں پیندیاں رہیاں. نوجوانوں پہلے 400 سال انہیں اللہ نال متھا لایا اللہ نو بادشاہیاں دتیاں. پر جدوں نبی نال متھا لگایا او دے سر وچ جُتیاں پیندیاں نے. پتہ لگیا کہ نبی دا ادب کر کے رویں جُتی پیر دے تھلے وے. کہ نبی دی بے ادبی کرے سر تھلے وے جُتی. آئی ادب رسول
آمین آمین بسم اللہ جی پھر ٹائم تھوڑا ہے تھوڑی گل لبے کہ نہیں کر رہے ہیں نوجوانوں جتی انسان دے پیر دے نیچے رہندی پر جڑا کرے نا نبی نال ویر رب دا فیصلہ پھر سر تھلے تے جتی اتے تے جے نبی دا وفادار بن کے رہے پھر پیر دی جتی تیرے پیر دی حفاظت کرے گی تینوں کنڈیاں تو بھی بچاوے گی پھر وہ جتی تینوں پتھراں تو بھی بچاوے گی پر جے نبی دا باپ بے وفا ہو جائے تو پھر یاد رکھو میری ملت دے نوجوانوں اسیاں سنی ماما دے پتر سنی بے نمازی بھی ہو سکتا ہے سنی گناہگار بھی ہو سکتا ہے بد کردار بھی ہو سکتا ہے پر مدینے والے تیریاں زلفاں دا غدار نہیں ہو سکتا کملی والے تیریاں زلفاں دا غدار نہیں ہو سکتا ہن ٹائم ختم ہو گیا تے بھائی غلام علی پھر کدے دائیا قلبی والا واقعہ سوا تین ہو گئے انہوں نے منا لو چلو میں 2 منٹ جو سنا دینا ہے تے بڑا لمبا واقعہ مگر ادھار کر چلے ہیں پھر انشاءاللہ آیت سنا مگا حضرت دائیا قلبی والا واقعہ سنا دے وہاں جو جاگ دے سبحان اللہ کونین دے والی نو مدینے دی گلی چو سن جا نوجوان ملیا جدہ نام دائیا قلبی رات نو نبی پاک نے دعا کی تھی یا اللہ انہوں اسلام دی دولت دے اسبو آگیا میرے نبی دے قدمہ ویچ عرض کردہ جی میں کلمہ پڑھنا ہے میرے آقا کلمہ پڑھایا تو رو کے کہندہ میں گناہی انہیں کتنے اللہ نے معافی نہیں کرنے فرمایا کیوں تو میرا کلمہ پڑھ لیا تو معافی ہو گئی انہیں عرض کی تھی یا رسول اللہ ایک گناہ دی معافی نہیں ملنی فرمایا کیڑا عرض کی تھی یا رسول اللہ میں اپنے قبیلے دیاں 70 بچیاں زندہ دفن کر کے آیا میرے آقا رو پہ اللہ نے فرمایا نو کہہ دیو کہ آئندہ نہ کری تو پچھلے دی معافی ہے بھائی بیٹھو میری بات مہربانی اے ہن میں تقریر ختم کر چکے ہیں اے انہاں دی فرمائش ہے بس میں پتہ وقت زیادہ ہو گیا میں نفل پڑھنے سن گرامی قدر حضرات دائیا قلبی نو معافی مل گئے پھر روپے نبی پاک نے فرما ہون کیوں رونا عرض کی تھی عجب ایک گناہ یاد ہے تیرے رب نے سنیا وہ نہیں معاف کرنا فرما وہ بھی سنا عرض کی تھی میرے گھر بچے دی ولادت دا ویلا سی میں کسی دور دراز ملک چ ہندوستان دے کسی ملک چ تجارت علی کئی سال واسطے جا رہا تے بیوی نو کہہ کے گیا جب پتر ہویا تے پال لویں تے بیٹی ہوئی تے زندہ دفن کرا دے یا رسول اللہ جدو میں چلا گیا تے واپس آ کے میں کئی سال دے بعد دروازہ کھٹکایا تے چھوٹی جی بچی دروازہ کھولے تے میں نے پوچھ دی تو کون ہے میں پوچھا تو کون ہے انہاں تیاں نو پیواں تے بڑے مان ہوندے عید دے دن آگے نہ ویکھو انہاں بیٹیاں نے ویراں کولوں کپڑے نہیں منگنے بڈھے باپ کولوں منگنے کیونکہ تیاں نو پتہ ہوندا ویر انکار کر لیندے نے باپ بیٹیاں نو کدے انکار نہیں کردے وہ بیٹی نو اتنا ناز اپنے باپ تے کہ کہہ لگی آن والیا میں اپنے ابو دی بیٹی ہوں انہیں اپنا نام نہیں دسیا کہہ لگی بابا دی بیٹیاں میں سے گھر دے مالک دی بیٹیاں اس کی جی سونے میرے لبا چو نکل گیا جے تو گھر دے مالک دی بیٹیاں تے گھر دا مالک تے میں سے گھر دا مالک عرض کی تھی کملی والا میں نے آکھیا بچی نے میری اللہ نو جفا مار لے آؤ تے رو کے کہن لگی بابا کتھے ٹر گیا سے میں تے تیریاں راواں ویکھدی رہی ہوں میں تینوں وجہ مار دی رہی ہوں عرض کی تھی کملی والے بچی نو دھکا ماریا اپنی بیوی نو پوچھے کون ہے او دی ماں نے ہاتھ جوڑ لے تے رو کے کہن لگی دیا مرینا تیری بیٹی اپنی ماں دی جان ہے عرض کی تھی سونیا بچی دی صورت میرے نال مل دی ہے اتنی پیاری بچی میرے خون نے کھولا مارے آؤ دل کی تا بیٹی نو سینے لاؤ پھر خیال آیا لوگاں نے اکھنا ہے سڑیاں دفن کر دارے آئیں اپنی نو سینے لگا کے رکھے آئی اپنی بیوی نو یکے نو تیار کر دفن کرے آئی کوئی میں نو بیٹی دا باپ نہ آکھے عرض کی تھی سونیا دی ماں نے قدم پھڑ لے تے کہن لگی دیا مرینا یہ دی ماں مر جائے گی بڑے جوان نل پال دی رہی ہو عرض کی تھی سونیا بیوی نو دھکا مارے آؤ اپنی بیٹی نو لے کے جنگل بل جا رہے ہو وہ بیٹی راج میرا منہ چم دی ہے میں نو پیار کر دی ہے نہ لکھ دیے بابا کتے ٹر گیا سے میں تے تیریاں راواں ویکھدی رہی ہوں میں تینوں واجاں مار دی رہی ہوں عرض کی تھی کملی والے میں بچی نل بول رہی نہیں کہن لگی بابا
کھلونے لے کے نہیں آیا ہوں آجا بازار کھلونے لے دے بابا نویں جوڑے لے دے آجا نون کے چلنے آئے عرض کی دی کملی والے بچی نل بول دائی نہیں سونے جنگل آیا ہوں بچی نو تھپے بٹھا کے دی قبر کھود رہے آئے وہ بچی اپنے دوپٹے ناول میرا پسینہ صاف کر دی ہے مینوں پانی پھیلان دی ہے نالے کہندی بابا چھاویں آ جاؤ بڑے سالاں دا تھکے آیا ہیں آجا گھر چلنے عرض کی تھی سونیا میں بچی نل بول دائی نہیں اولاداں والے آج بھی ادھی رات ویلے باپ کرے آوے پتر سو جاندے نے دھیے پیوما دیاں راما اڑیک دیاں نے عرض کی تھی کملی والے قبر تیار ہوئی بچی نو میں قبر جو دکا مارے بچی دیاں چیخاں نکل گئی میں مٹی پاندہ رہے انہیں نکے نکے ہاتھ جوڑ لے تے کہن لگی بابا مرینا میں تے تیری راواں ویکھدی رہی ہوں تے بابا مرینا میں تے تیری اڑیکاں کردی رہی ہوں تے بابا مرینا یہ میری صورت چنگی نہیں لگی کدے سامنے نہیں آواگی تے بابا مرینا میں کھلونے بھی نہیں ہوا گدی بابا مرینا میں جوڑے بھی نہیں ہوا گدی عرض کی تھی سونے ترسن آیا مٹی پاندہ رہے آئی او بابا بابا کر دی رہی اج بھی رات نو لیٹ نہ کرنا چھو دیاں بابا بابا دیاں بازائیں دیاں عرض کی تھی سونے انہیں نکے نکے ہاتھ جوڑے نہیں کہن لگی بابا اے بھی نہیں کہندی مرینا بس جاندی بار دس جا میرا قصور کی ہے عرض کی تھی سونیا میں مٹی پاندہ رہے آؤ انہیں آؤ سامان والے بیکھے آؤ کہن لگی نیلی چھت والے آؤ انہاں دھیاں نو پیدا کیوں کرنا ہے کدوں تک مردیاں رواں گیاں کہن لگی میں سنیا ہے تیرا ایک نبی ہونا ہے انہیں آ کے بیٹیاں نو سینے نال لاؤنا ہے کہن لگی بے ہونا والے آؤ ذرا جلدی آ جا دھیاں مر چلیاں نہیں عرض کی تھی سونیا بچی دفنے ہو گئی تیرے آقا نہ رہے سرکار دی داڑھی مبارک ترے ہو گئی کسے آگے دایا چپ کر جاؤ کیوں پہ نبی نور لانا ہے میرے آقا نے فرمایا دایا ایک باری پھر اس بیٹی دی گل سنا جڑی محمدیاں بھی کہیں کر دی ٹر گئی